بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، دنیا بھر وچ جتھے وی پنجابی وسدے نیں، میرے لئی اوہ سبھے اک برابر نیں۔ میرے دل وچ اوہناں دا مان سمان انج ای اے جیویں میرے ماں جائے بھین بھرا ہون۔ کیوں جے ماں بولی بولن والے نال تہاڈا خونی رشتہ نہ وی ہووے، اک اجیہا ناتا ضرور ہوندا اے جیہڑا دو چار پیڑھیاں نہیں، بلکہ ہزاراں ورھے پرانی تہذیب تے اک خاص رنگ وچ رنگیا ہویا تعلق ہوندا اے۔ ایہو وجہ اے کہ میں جدوں وی گل کیتی، چڑھدے تے لہندے دی تھاویں اکو پنجاب دی گل کیتی۔ کیوں جے بارڈروں پار وسن والے ساڈے بھین بھرا اپنی بولی نال انج ای مخلص نیں جیویں لہندے پنجاب وچ وسن والے۔ چڑھدے پنجاب نے بولی دے حوالے نال ساڈی نسبت گھٹ اوکڑاں ویکھیاں۔ اوتھے جیہڑی وی سرکار رہی، اوہنے پنجابی بولی نوں انج مار مکاون دیاں سازشاں نہیں کیتیاں، جیویں لہندے پنجاب تے ساڈے ایتھوں دے سیاسی اشرافیہ نے اس بولی دا قتل کرن لئی ٹل لایا۔ ایہدی اک وجہ پنجابی بولی دا سکھ دھرم نال جڑنا وی اے، تے دوجا ایہہ کہ اوتھوں دے لوکاں نے اج وی اپنیاں اوہناں ریتاں رواجاں نوں سانبھ کے رکھیا ہویا اے، جیہڑیاں اوہناں دی پہچان نیں۔ ایہدی نسبت لہندے پنجاب وچ حالات قدرے مختلف سن۔ جد تحریک پاکستان چلی تے ایہدے وچ اک خاص سازش تے انگریز دی چالاکی پاروں دو طرح دیاں زہراں گھولیاں گئیاں۔ پہلی مذہباں دی بنیاد اتے اک دوجے خلاف لڑن دی تحریک دتی گئی۔ مذہباں دے خانیاں چ ونڈ کے لوکاں نوں اک دوجے توں اینا متنفر کر دتا گیا کہ اوہ اک دوجے دے جان دے دشمن بن گئے۔ مطلب ایہہ کہ ہندو، سکھ تے مسلمان جیہڑے صدیاں توں اکٹھے رہ رہے سن، اوتھے جے کوئی اختلاف یا لڑائی ہوندی وی سی تے اوہدا فائدہ ہمیشہ حکمران طبقہ تے مقامی اشرافیہ چکدی سی۔ ہن جیہڑی ایہہ زہر سماج وچ پھیلائی گئی، ایہدا فائدہ براہ راست انگریز سرکار نوں پہنچ رہیا سی۔ کیوں جے ہندوستانیاں نے جیہڑی لڑائی اک مٹھ ہو کے لڑنی سی، اس لڑائی وچ انگریز توں علاوہ وی کئی دشمن پیدا کر دتے گئے۔ ہندو، سکھ تے مسلماناں لئی اجیہے حالات بنائے گئے کہ اوہ اک دوجے نال اینے متنفر ہو گئے کہ قتل و غارت دے بہانے لبھن لگ پئے۔ ایہدے وچ انگریز دی سازش دے نال نال مقامی ہندوستانیاں دی استادگی وی سی، جس پاروں نہ تے کسے نوں ایہہ سازش سمجھ آئی تے نہ ای ایہہ گل پلے پئی کہ ایہدے نتیجے کی نکلن گے۔ دوجی وجہ دسن توں پہلاں میں عرض کردا جاواں کہ قائد اعظم محمد علی جناح یا علامہ اقبال نے تحریک پاکستان دے جیہڑے خواب ویکھے سن، اوہ ہرگز ایہہ نہیں سن کہ پنجاب ونڈیا جائے۔ ایہہ گل ضرور ہو رہی سی کہ ہندو تے مسلمان اک سماج وچ آزادی نال نہیں رہ سکدے۔ ایہہ گل قائد اعظم توں پہلاں کانگریس دے لبرل رہنما لالہ لاجپت رائے ہوراں کئی واری کیتی۔ قائد اعظم نے وی جس تھاویں حوالہ دتا کہ مسلمان تے ہندو دوویں وکھو وکھ مذہبی تے تہذیبی پچھوکڑ دے وارث نیں، اوہدے بیک گراؤنڈ وچ وی لالہ لاجپت رائے ہوراں دا ایہہ فلسفہ یا اوہناں دیاں تقریراں تے مضمون سن۔ سو ایہہ گل آکھنا کہ قائد اعظم دی وجہ توں ہندوستان دے ٹوٹے ہوئے، پنجاب وچ قتل و غارت ہوئی، ایہہ سراسر جھوٹ تے جعلی پراپیگنڈا اے۔ قائد اعظم ایہہ چاہندے سن کہ ہندوستان تے پاکستان وکھو وکھ آئین دے مطابق اپنا اپنا سماج تشکیل دیوے، جیہدے وچ مکمل طور تے مذہبی آزادی ہووے۔ سرحداں ضرور ہون، پر اونج ای جیویں دنیا دے کئی دوجے ملکاں وچ برائے نام ہوندیاں نیں۔ پاکستان وسن والا آزادی نال سڑک دے راہیں ہندوستان جا سکے تے ہندوستان دا وسنیک پاکستان اپنے گھر واپس پرت سکے۔ ایہو وجہ سی کہ 47 دی ونڈ توں پہلاں قائد اعظم محمد علی جناح ہوراں اپنے بمبئی والا گھر ویچیا نہیں سی۔ اوہناں دا خیال سی کہ میں جدوں چاہواں گا کراچیوں بمبے چلا جاواں گا، تے جد ہندوستان دے لوک پاکستان دا رخ کرنا چاہون، اپنے مندراں گردواریاں وچ آؤنا چاہن، اونج ای آ جاون جیویں پہلاں آؤن جان سی۔ پنجاب دی ہجرت تے ونڈ دا تصور وی اوہناں دے وہم و گمان وچ ای نہیں سی۔ پنجاب نوں ونڈن والیاں نے جیہڑا دوجا زہریلا منصوبہ بنایا، اوہ پنجابی بولی دی مذہبی خانے وچ ونڈ سی۔ باوجود اس دے کہ اس خطے وچ اسلام پھیلیا ای پنجابی بولی راہیں، اس زبان نوں انگریزاں دی سازش پاروں سکھ دھرم نال جوڑ دتا گیا۔ کجھ نام نہاد سوجھوان تے دانشوراں نے بڑی شد و مد نال اپنے مضموناں تے تقریراں چ ایہہ آکھنا شروع کر دتا کہ پنجابی بولی سکھ دھرم، جد کہ اردو مسلمان دی قومی زبان۔ جد ونڈ ہوئی تے اوہدے وچ ایہو عناصر متحرک رہے۔ فیر جد پاکستان بن گیا، قتل و غارت ہو گئی، تے پاکستان وچ جیہڑی بیوروکریسی تے افسرشاہی حاکم ہوئی، اوہ ساری دی ساری اردو سپیکنگ سی۔ اوہناں نے سماج نوں نویں سرے توں تشکیل دین لئی ونڈ دی ساری نفرت تے اپنی تہذیب نوں بچاون دی سوچ یکجا کر کے پنجابی بولی دے خلاف منظم سازشاں شروع کر دتیاں۔ نتیجہ ایہہ نکلیا کہ پنجابی بولی گال مندی تے اجڑ پنے دی زبان بن کے رہ گئی۔ ونڈ مگروں جیہڑے سچے دانشور تے سوجھوان سن، اوہناں نے بڑی کوشش کیتی کہ اپنی بولی نوں بچا لئیے، پر اوہناں دے سامنے اجیہی طاقتور افسرشاہی سی جیہدے زہریلے اثرات اگے اوہناں دی بالکل پیش ہی نہ گئی۔ پنجابی چونکہ ہزاراں ورھے پرانے پچھوکڑ تے تہذیبی ورثے دی وارث سی، اس کر کے بار بار ہون والیاں سازشاں دے باوجود پنجابی زبان ایہناں دشمناں ہتھوں اپنا وجود بچا گئی۔ ڈاکٹر فقیر موہن فقیر جیہے لوک میدان عمل چ نکلے، اوہناں نے تحریکاں چلائیاں، عملی تے علمی حوالے نال ثابت کیتا کہ پنجابی ساڈے صوفیاں دی زبان ہے، اسلام دی تبلیغ دی زبان ہے، اخلاقی درس دی زبان ہے۔ اس گل دا سارا پچھوکڑ گواہ ہے۔ تے فیر ایہہ بولی اجڑ پنے دی ترجمان کیویں ہو سکدی ہے؟ ڈاکٹر فقیر موہن فقیر دیاں کوششاں نال پنجابی زبان نوں اوہدے محافظ ملنا شروع ہو گئے۔ جیہڑا پینڈا فقیر موہن فقیر نے شروع کیتا سی، اوہ اج آہستہ آہستہ منزل ول اپڑنا شروع ہو گیا۔ مشتاق بٹ ہوری، الیاس گھمن تے میرے جیہے ناچیز نے وی اپنی پوری پوری حیاتی اس نظریے دے پچھے قربان کر دتی۔ پنجابی بولی اس خطے دی حقیقی وارث ہے۔ اج پنجابی زبان اپنی بقا دی جنگ نہیں لڑ رہی۔ اج پنجابی بولی نوں دانش، فکر، سیاست تے صحافت دی بولی منیا جا رہیا ہے۔ اج اوہ سیاستدان طبقہ جیہڑا پنجابی چ گل کرن نوں گناہ سمجھدا سی، اوہ قومی تے صوبائی اسمبلی وچ بڑے فخر نال اس بولی راہیں اپنا مدعا بیان کردیاں فخر محسوس کر رہیا ہے۔ میں سمجھدا ہاں کہ ہالے اسیں اپنی بقا دی راہ پئے ہاں، منزل ہالے بہت دور ہے۔ سانوں اودوں ہی منزل ملے گی جد اسیں پنجابی بولی دا استعمال کرن والے کاروباری، نوسرباز تے فراڈیے اپنی تحریک توں وکھ کراں گے۔ اوہ بیوروکریٹ نما پنجابی دے دعویدار، جنہاں ساری حیاتی کرپشن دا مال پانی کما کے نال ایہہ وی آکھیا کہ اسیں پنجابی بولی دا ترجمان ہاں، تے اوہ وی دو نمبر تحریکی لوک جیہڑے سمجھدے نیں کہ اسیں اکٹھ یا کانفرنساں کروا کے پیسہ اکٹھا کر کے نال ہی پنجابی دے ٹھیکیدار وی بن جاواں گے۔ ایہناں سب توں چھٹکارا بہت ضروری ہے۔ سجن پیاریو، میں ہمیشہ آکھیا ہے کہ پنجابی دی ترقی وچ ہر اس بندے دا ہتھ تے کردار ہے جنہے اس مشن نوں محبت آکھیا، جنہے اس عشق نوں کاروبار نہیں بنایا، جنہے پنجابی بولی دے ناں اتے نوسربازی نہیں کیتی۔ سانوں اپنی حقیقی قیادت دے ہتھ مضبوط کرن دے نال نال اجیہے جعل سازاں نوں وی بے نقاب کرنا چاہیدا ہے، جنہاں پاروں ساڈی بولی تے لہندا پنجاب بدنام ہو رہیا ہے۔ اس موضوع اتے مزید وچار سانجھے کراں گے۔ اج لئی اینا ہی، اجازت دیو، رب راکھا۔